الحمد للہ العلی الکبیر والصلاة والسلام علی البشیر والنذیر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قرآن کی امانت سینوں میں ہے ہمارے قرآن کی امانت سینوں میں ہے ہمارے آسان نہیں مٹانا نام و نشاں ہمارا ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے ان دی آن رہ جائے ان دی شان رہ جائے ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے قرآن رہ جائے اسلام رہ جائے لٹی جائے پاویں دنیا کائنات ساری عرش والے دے زندہ توحید رہ جائے آؤ ابتدا دی اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دی عظمت دی اندر دو جملے بیان کر کے پھر میں اپنے موضوع نو بیان کرنا غور کرے آجے دل جان جندے نالوں نائی دل جان جندے نالوں نائی ان دا نام محمد سونائے سارے مل کے کہو سبحان اللہ نہیں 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 اچھی آواز نال کہہ سبحان اللہ دل جان جندے نالوں نائی دل جان جندے نالوں نائی ان دا نام محمد سونائے انج رکھے یا رب نے نا چن کے انج رکھے یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے پیا کمب دا براق بھی نہ سن کے اونا ورگا بلا کوئی ہونائے جندہ نام محمد سونائے دل جان جندے نالوں نائی دل جان جندے نالوں نائی ان دا نام محمد سونائے کی بیس پہ کر دیو شاناتے کی بیس پہ کر دیو شاناتے
ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ, ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ, ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ। ਜਿਹੜਾ ਫਲਕ ਦਾ ਬਣਿਆ ਪਰਾਉਣਾ ਏ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਜੇ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਇੰਨਾ ਪਿਆਰਾ ਹੈ, ਮੈਂ ਜਦੋਂ ਵੀ ਉਹ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਨਾ ਵਾ ਮੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲ ਜਾਂਦਾ, ਈਮਾਨ ਤਾਜ਼ਾ ਹੋ ਜਾਂਦਾ ਵੇ। ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰ ਤੇ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਪਤਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੋਂ ਚੱਲੇਗਾ। ਇੰਨਾ ਪਿਆਰਾ ਜੁਮਲਾ ਹੈ, ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ। ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਦੁਨੀਆ ਰੁਲ ਵੈਸੀ, ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਲੋਕੀ ਰੁਲ ਵੈਸਨ, ਨਬੀ ਉਮਤਾਂ ਨੂੰ ਉੱਥੇ ਬੁੱਲ ਵੈਸਨ, ਨਬੀ ਉਮਤਾਂ ਨੂੰ ਉੱਥੇ ਬੁੱਲ ਵੈਸਨ। ਜਿਨੇ ਕੰਮ ਸਾਡੇ ਉੱਥੇ ਆਉਣਾ ਏ, ਜਿਨੇ ਕੰਮ ਸਾਡੇ ਉੱਥੇ ਆਉਣਾ ਏ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। ਸਦਾਕ ਅੱਲਾਹੁਲ ਅਜ਼ੀਮ। ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں اور سننے والے میری اسلامی روحانی ماں اور بہنوں، تواڈے سامنے اللہ تعالیٰ دے قرآن مجید دے اندروں ایک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ مینوں اور تسانوں سارے اللہ تعالیٰ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ چونکہ موجودہ جو حالات چل دے پینے سارے تسی واقف ہو، خبراں پڑھ دے ہو، دیکھ دے ہو، سن دے ہو۔ سویڈن لینڈ دے اندر اور ایک اور ملک دے اندر قرآن مجید دی بے حرمتی کیتی گئی ہے، اس نو پھاڑ کے زمین تے سٹیا گیا اور سنے جتیاں اوپر چڑھ کر کے اس دی بے ادبی کیتی گئی اور قرآن مجید نو جلایا گیا۔ دو بندیاں نے کام کیتا، ایک تے واسلے جہنم ہو چکی ہے، ایک اللہ دے نیک بندے نو قتل کر چھڑے، اپنی جان ہتھیلی تے رکھ کے اس مجاہد نو گرفتار کیتا گیا، لیکن اس گستاخ نو جہنم واصل کر دیتا ہے۔ انشاءاللہ دوسرا بھی اپنے انجام نو پہنچے گا۔ میں تواڈے سامنے قرآن مجید دی شان تے عظمت نو بیان کرنا ہے، اور میں اس موضوع دا نام رکھیا ہے قرآن کے حقوق۔ او کیڑے حق نے قرآن دے جڑے اسی اگر پورے کر دے تے اج کوئی قرآن دی بے ادبی نہ کردا، ان دے اندر قصور ساڈا اپنا بھی ہے۔ اسی خود قرآن دا جو حق سی مسلماناں نے وہ حق ادا نہیں کیتا، جس دی وجہ تو غیر مسلمان یہود و نصارہ نے قرآن دی بے ادبی کیتی، گستاخی کیتی۔ اللہ اکبر۔ ابتدا دے اندر دساں دنیا تے بڑیاں بڑیاں کتاباں آئیاں، تورات آئی، انجیل آئی، زبور آئی، صحیفے آئے، قرآن مجید آیا، لیکن قرآن مجید تو علاوہ جنیاں بھی آسمانی الہامی کتاباں آئیاں سی، وہ ساریاں دے اندر تبدیلیاں ہو گیاں، تغیر و تبدل ہو گیاں، انہاں دیاں آیتاں بھی تبدیل ہو گیاں، انہاں دا معنی مفہوم بھی انہاں دے منن والے نے تبدیل کر دیتا۔ اللہ دے قرآن نے گواہی دیتی ہے، یحرفون الکلم عن مواضعہ، یہود و نصارہ اہل کتاب نے تورات و انجیل دیاں آیتاں بھی تبدیل کر دیتیاں تے معنی مفہوم اور تفسیر نو بھی تبدیل کر چھڈیا وے۔ لیکن قرآن ایک ایسی واحد کتاب ہے کہ 1400 سال گزر گئے نے، 1450 سال قرآن نو نازل ہویا نو، لیکن رب کعبہ دی قسم ہے اج تک قرآن دی زبر تبدیل نہیں ہوئی، زیر تبدیل نہیں ہوئی، جزم تبدیل نہیں ہوئی، شاد تبدیل نہیں ہوئی، ماد تبدیل نہیں ہوئی، جزم تبدیل نہیں ہوئی، ایک نقطہ بھی تبدیل نہیں ہویا۔ اللہ دی قسم ہے قیامت دیاں دیواراں تک جویں اللہ پاک نے
قرآن نو نازل کیتا حضرت جبریل امین لے کر کے آئے میرے آقا دے قلب احضر تے نازل ہویا من و ان بالکل اسے طریقے نال ایک قیامت دیاں دیوارہ تک قرآن محفوظ رہے گا کیوں اللہ فرماندا انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون اس ذکر نو اس قرآن نو میں اللہ نے نازل کیتا ہے ان دیاں حفاظتاں دا ذمہ میں اللہ نے اپنے کول ہی رکھیا ہویا ہے خدارا توجہ کریا جی آ میرے مسلمان ویرا امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والے حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والے میرے نبی دے ادنا اشارے تے اپنا تن من دن اپنی کل کائنات نو قربان کرن والے میں قرآن دی شان نو بیان کرنا وا میں قرآن دی عظمت نو بیان کرنا وا اللہ دی قسم اٹھا کر کے کہنا قرآن جدی بول دی ہوئی کتاب قرآن دے کولو جیڑا بھی سوال کرو گے اللہ دا قرآن بول کر کے ان دا جواب دے گا غور کریا جے میں اللہ دے قرآن کولو سوال کرنا تاکہ تواڈا ایمان تازہ ہو جائے میں قرآن کولو سوال کیتا قرآن تیرا نام کیے قرآن بول اٹھیا حقیقت کھول اٹھیا تے موتی رول اٹھیا اللہ دا قرآن کہنا ہے بل ہوا قرآن مجید فرمایا میرا نام قرآن میں دوسرا سوال کرنا اے قرآن تینوں نازل کرن والا کون ہے تے قرآن کہندا انہو لتنزیل من رب العالمین مینوں رب العالمین نے نازل کیتا وے میں تیسرا سوال کرنا قرآن تینوں آسمان تو زمین تے لے کے کون آیا وے قرآن کہندا نازل بہ الروح الامین مینوں نوریاں دا سردار جبریل امین لے کر کے آیا وے میں چوتھا سوال کرنا قرآن نازل کیندے تے ہویا ہے تے قرآن کہندہ ہے نزل علی محمد صلی اللہ علیہ وسلم میں اس ہستی تے نازل ہویا جندہ نامی محمد صلی اللہ علیہ وسلم خدارا توجہ کریا جی میں اگلا سوال کرنا ہوں اے قرآن کس مہینے اندر نازل ہویا تے اللہ دا قرآن کہندہ ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن میں قرآن دیا انہی آیتاں پڑھ جاواں گا کہ ایمان تازہ ہو جائے گا اے غور کریا نا اے قرآن کہندہ ہے میں رمضان المبارک دے مہینے اندر نازل ہویا وا میں پوچھیا قرآن تھوڑی جی اور وضاحت کرنا اے پورے رمضان دے کیڑے دن دے اندر کیڑی رات اندر نازل ہویا ہے تے اللہ دا قرآن کہندا انا انزلناہ فی لیلۃ القدر میں لیلۃ القدر دے اندر نازل ہویا وا او ایسی مقدراں والی رات ہے اس ایک رات دی عبادت اللہ پاک نے 1000 مہینے دی عبادت نال افضل بنا چھڈی ہے میں رمضان المبارک دے اندر لیلۃ القدر دے اندر نازل ہویا میں پوچھیا ہے قرآن تیریاں حفاظتاں کون کرے گا قرآن کہندا میریاں حفاظتاں میرا رب العالمین آپ ہی کرے گا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون میں پوچھیا قرآن اللہ اکبر کبھی ساڈے واسطے کی لے کر کے آیا میں ساڈے واسطے کی پیغام لے کر کے آیا میں تے اللہ دا قرآن کہندا ھدی للمتقین میں ڈرن والے متقین واسطے ہدایت دا پیغام لے کر کے آیا ہوں میں پوچھیا اور ساڈے واسطے کی لے کر کے آیا ہے قرآن کہندا ہے تواڈا روحانی طور تے بھی میں شفا بن کے آیا ہوں جسمانی طور تے بھی تواڈی میں شفا بن کر کے آیا ہوں اللہ دا قرآن کہندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا میں تواڈے واسطے روحانی طور تے بھی شفا بن کر کے آیا جسمانی طور تے بھی شفا بن کر کے آیا اللہ اکبر کبیرہ اینا عظیم اللہ دا قرآن غور کرے آجے میں سوال کرنا ہے قرآن اللہ اکبر کبیرہ مینوں پتہ چل گیا وے تینوں نازل کرنے والا رب العالمین ہے تینوں جبریل امین لے کر کے آیا وے تو ساڈے واسطے رحمت بن کر کے آیا وے تیریاں حفاظتاں اللہ کرے گا تے تیری زبان کیڑی ہے تے قرآن کہندا ہے بلسان عربی مبین فرمایا
قرآن ہے عربی زبان دے اندر نازل ہویا اللہ اکبر کبیرہ ایک قرآن اندر بڑیاں فضیلتیں بڑی شان دو جملے غور کریا جی اس دے وچ انمول خزانے اس دے وچ انمول خزانے دس خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان نال پیار کر میں اچھی کہہ سبحان اللہ ہاتھ اٹھا کے کہہ سبحان اللہ اس دے وچ انمول خزانے دس خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان نال پیار کر اللہ دا قرآن قرآن نال پیار کر محشر دے وچ کم جس آنا محشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر اللہ دا قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ کاری جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ کاری اچا ہو سی نامی نامی دنیا کرسی یار سلامی مل سی ایسی شان قرآن نال پیار کر اللہ دا قرآن قرآن نال پیار کر پیارے نبی تے جو نازل ہویا جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دس خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان نال پیار کر آخری جملہ بڑا پیارا غور کریا جے اج دا مسلمان اس تو دورے اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا وچ مجبور جد تک رہے اسی اس دے تابے جد تک رہے اسی اس دے تابے بن دے رہے اسی جگ تے فاتح بن دے رہے اسی جگ تے فاتح حق دا کر اعلان قرآن نال پیار کر ایک قرآن بول دی ہوئی کتاب ہے خدارہ توجہ کریا دے اللہ اکبر کبیرہ میں قرآن دی عظمت نو بیان کرنا چاہنا ہوں میں بنیادی طور تے قرآن دے 5 حق بیان کرنا چاہنا ہوں اگر آج اسی انہاں حقاں نو ادا کیتا ہوندا کوئی غیر مسلم قرآن دی توہین نہ کردا اللہ اکبر کبیرہ غور کریا نا سب تو پہلا قرآن دا حق ہے کہ قرآن نو ناظرہ پڑھیا جاوے قرآن تے ایمان لے آندا جائے لا ریب فی اندر کسے قسم دا شک نہ کیتا جاوے کلام اللہ وے اے اللہ دی کلام ہے اللہ دیاں گلاں نے اے قرآن تے مکمل ایمان لے آنا میں اختصار کرنا سب تو پہلا حق ایمان لے آنا وے اور دوسرا حق قرآن دا اے ہے کہ قرآن دا ناظرہ پڑھنا اتوں وے کر کے قرآن دی تلاوت کرنا اور تیسرا قرآن دا بنیادی حق ہے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها فرمایا تسی قرآن دے غور و فکر کیوں نہیں کر دے جی قرآن دا ترجمہ کیوں نہیں پڑھ دے جی قرآن دا تفسیر کیوں نہیں پڑھ دے جی قرآن دے معنی مفہوم دے غور و فکر کیوں نہیں کر دے جی کیا تواڈے دلاں تے تالے لگ چکے نے اللہ مینوں تینوں جھنجوڑدا پیا غیر مسلمانوں بھی دعوت ہے لیکن سب تو پہلے ایمان والیاں نوں دعوت ہے قرآن دا ترجمہ تے تفسیر پڑھنا قرآن دا بنیادی طور تے تیسرا حق ہے تیسرا حق قرآن دا بنیادی طور کے اندہ ترجمہ پڑھنا اندی تفسیر پڑھنا اندے معنی مفہوم تے غور و فکر کرنا اور غور کرے آدھے اللہ اکبر کبیرہ چوتھا قرآن دا بنیادی حق ہے اللہ اکبر کبیرہ اس قرآن تے ازی خود عمل کرنا ہے اللہ اکبر کبیرہ اللہ پاک نے پورے قرآن مجید دے اندر ایک کٹ 100 مرتبہ مینوں تینوں مخاطب کیتا وے اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو اے جملہ
یا ایھا الذین آمنو اے ایمان والیو پورے قرآن مجید دے اندر ایک کٹ 100 مرتبہ اللہ نے بولے آوے اللہ کہندا ایمان والیو یا ایھا الذین آمنو لا تقربوا الزنا اے ایمان والیو زنا دے قریب نہ جایا جی اسی پھر بھی چلے جانے ہاں قرآن کہندا یا ایھا الذین آمنو انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ قرآن کہندا جوا نہ کھیلے یارے ساڈے اندر کنے لوگ جوا وی کھیلدے نے قرآن کہندا اللہ اکبر کبھی شراب نہ پیا جے کنے لوگ شراباں پین والے نے قرآن کہندا پانسے دے تیر قسمت ازمائی نہ کریا جے ہاتھ نہ وکایا جے اے کنے لوگ نجومیاں کول جا کے خرافات کردے نے اے سارا قرآن مینوں تینوں پیغام دے رہا وے چوتھا بنیادی حق قرآن دا اے آ جڑا اسی قرآن ناظرہ پڑھیا وے جڑا اسی ترجمہ تفسیر پڑھیا سب تو پہلے اسی آپ ہوندے اتے عمل کرنا ہوے اور پنجواں قرآن دا بنیادی حق ہے میں جنہ تسی پڑھ لیا گے لوگاں دے سامنے ہوں دی تبلیغ کرنے گے جنہ توانو اللہ نے قرآن دا علم دے چھڑے آوے جتو تکرا تواڈی آواز پہنچ دیئے لوکاں تک قرآن دا پیغام پہنچا دینا ہے لیکن آج میں بڑے افسوس نہ کہہ رہا ہوں اللہ اکبر کبیرہ آج قرآن رو رو کر کے دہائیاں دیندا وے آج غیر مسلم میری بے حرمتی کر دیں مسلمان کتے گئے نے ارے مومنو تم کہاں سو گئے ہو ارے مومنو تم کہاں سو گئے ہو خدا کا یہ قرآن لٹا جا رہا ہے ارے مومنو تم کہاں سو گئے ہو خدا کا یہ قرآن لٹا جا رہا ہے مدینے سے آواز آتی ہے مجھ کو مدینے سے آواز آتی ہے تجھ کو مدینے سے آواز آتی ہے تم کو یہ در در کی ٹھوکر کیوں کھا رہا ہے بگڑ خود گئے قوم کے رہنما ہیں چھپا کر یہ حق اب بنے خود خدا ہیں کماتے ہیں دولت کرا کر یہ پوجا سبق شرک و بدعت پڑا جا رہا ہے مساجد ہیں ویران میلوں پہ سجدے مساجد ہیں ویران قبروں پہ میلے آج ویگنا اللہ اکبر کبیرہ میرے دکھڑے نو ویگنا آج میں کھڑے دروازے تے جا کر کے آن سبحاواں آج میں کندے سامنے جا کر کے رونا رواں آج میریاں منڈیاں دے اندر قرآن دا قانون نظر نہیں آندا آج میریاں عدالتاں دے اندر قرآن دا قانون نظر نہیں آندا آج میریاں یونیورسٹیاں دے اندر قرآن دا قانون نظر نہیں آندا اللہ اکبر کبیرہ آج میریاں شادیاں تے قرآن دا قانون نظر نہیں آندا آج میریاں فوتگیاں تے قرآن دا قانون نظر نہیں آندا آج میرے کاروبار اندر قرآن دا قانون نظر نہیں آندا ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں ہم کون ہیں ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں ہمیں اپنے نبی کی کوئی ادا یاد نہیں گر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں ارے کتنے سنگ دل ہو کہ بنتے ہوا کو نچاتے ہو سرے محفل ارے کتنے سنگ دل ہو کہ بنتے ہوا کو نچاتے ہو سرے محفل تمہیں رسم ہی نہ یاد ہے مگر فاطمہ کا حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے اے ہیر والو مجھ کو تو یوں لگتا ہے اے دنیا والو ہمیں سب کچھ یاد ہے مگر خدا یاد نہیں آج قرآن رو رو کے دعائیاں دیندا وے او ایمان والیو میرے حقوق نو پورا کریا جے ایمان والیو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویذو بھی آخرین میں چند تواڈے سامنے دل دے دکھڑے بیان کرنا چاہنا وا ایک فکری ماحول دینا چاہنا وا اے اللہ دا قرآن کہندا وے اللہ اکبر کبیرہ نبی پاک دی سچی اور سچی حدیث صحیح مسلم دے اندر فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما جڑیاں قوماں نے جنہ خانداناں نے جنہ پنڈ والیاں نے جنہ شہراں والیاں نے جنہ بستیاں والیاں نے جنہ صوبیاں والیاں نے جنہ ملکاں والیاں
वालियां ने जिन्हां लोकां ने कुरान दे कानून नूं सीने नाल लगा लिया है, कुरान नूं नाज़रा भी पढ़दे ने, तर्जमा तफसीर पढ़दे ने, इहदे उत्ते अमल करदे ने, अगे तबलीग करदे ने। अल्लाह दा कुरान नबी पाक ने फरमाया अल्लाह उन्हां कौमां नूं इज़्ज़तां अता फरमा देगा, बुलंदियां अता फरमा देगा कि जिन्ने कुरान तो मुंह मोड़ लिया वे अल्लाह दुनिया कायनात अंदर ज़लीलो रसवा कर देगा। गौर करिए ना, अल्लाह अकबर कबीरा। मैं फिर क्यों ना कह रहा, गौर करिए ना, अल्लाह अकबर कबीरा। मसाजिद है वेरा, कब्रों पे मेले, अज मस्जिदां वीरान ने, मंडियां बाजारां अंदर रश नजर आंदा वे, कब्रां ते मेले ठेलियां ते रश नजर आंदा वे। अल्लाह अकबर कबीरा। मसाजिद है वेरान, कब्रों पे मेले, दुकान हर कोई अपनी चमका रखा है। दो आका के आलम की सुन्नत से नफरत, शरीयत के कामों से भी है बगावत, शरीयत के कामों से भी है बगावत। अल्लाह अकबर कबीरा। मोहम्मद के यारों से ताना जनी गए, बुरा रोज कहना ये आदत बनी गए, बुरा रोज कहना ये आदत बनी गए। ये शीशे में मुंह अपना ही देखते हैं, बुरे को बुरा मुंह नजर आ रहा है। अल्लाह अकबर कबीरा। मैं किसको कहूँ कि हया उठ गई है, मैं किसको कहूँ कि हया उठ गई है, मैं किसको कहूँ कि हया उठ गई है। बाजारों में औरत भी फैशन नमा है। मैं डिफेंस के इलाके चों आया वां, ए वेखना डिफेंस के अंदर नौजवान लड़कियां इंज करके हाफ बाजू पा करके नंगे मुंह ते नंगे सर पार्कां दे अंदर ए डिफेंस दियां गलियां रोडां ते चलदियां नजर आंदियां ने। अल्लाह अकबर कबीरा। क्या नबी पाक दी बेटी फातिमा दा ए किरदार दे, क्या नबी पाक दी ज़वाजे मुतहरात दा ए किरदार दे। अल्लाह दा कुरान मैनू तेनू इहो ही सबक देंदा, या अय्युहन नबिय्यु कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना। ए नबी दियो बीवियो, ए नबी दियो बेटियो, ए सहाबा दियां औरतों, ए मोमना दियां औरतों, मैं अल्लाह तुहानू हुक्म दे रहा वां, जदों भी अपने घरों बाहर निकलना है अपने चेहरे नू छुपा करके निकलना है। अज मैं की रोना रोवां, अगर मैं तू अपने घर अंदर कुरान दा माहौल बनाया हुंदा, कोई गैर मुस्लिम कुरान दी तौहीन ना करदा। एक तलख जुमला बोलना चाहना वा, गौर करे ना। मेरे तेरे घर अंदर अल्लाह रेशम दे गिलाफ दे अंदर कुरान मजीद पिया हुंदा है। अल्लाह अकबर कबीरा। गौर करे ना, एक कुरान कहंदा अल्लाह अकबर कबीरा, तुसी मेरी तलावत नहीं करदे जे, मेरा तर्जमा नहीं पढ़दे जे, मेरे ते अमल नहीं करदे जे, मेरी तबलीग नहीं करदे। जदों शादी दा मौका आंदा वे ना, साडे मुसलमानां दे घरां दे अंदर इंज करके मां कुरान उठा करके बेटी दे सर दे उत्ते लै आउंदी है, ला बेटी मैं तेनू कुरान दे साए थले रुखसत भी करनी आ। अल्लाह अकबर कबीरा। हालांकि कुरान इस वास्ते नहीं आया सी, अगर कोई झगड़ा हो कहंदे कुरान चुक दिओ कसम उठाण वास्ते, असी अल्लाह अकबर क बेटी नू रुखसत करन वास्ते, साया करन वास्ते कुरान रखी आवे या कसम चुकन वास्ते कुरान रखी आवे। इंदी मैं एक मिसाल देना चाहना वा, अगर किसी बंदे नू भुख लगी होवे, उहदे कोल 1000 रुपया होवे, वो 1000 रुपया लै करके अपने पेट ते बन लवे, जो पेट ते बन लवे, मैनू ईमान ना दसिया जी उहदी भुख ते प्यास खत्म नहीं होएगी। जब तक 1000 रुपए का खाना खरीद करके खाएगा, भुख ते प्यास खत्म हो जाएगी। जो कुरान दे साए थलों निकलोगे, कुरान दा तुहाडे ते असर नहीं होएगा, कुरान चुकदे कसमां चुकदे असर नहीं होएगा। ये कुरान ते अमल दी किताब सी, इहदे हुक्म नू बजा लियाना सी, जो कुरान कहंदा है ओह करना सी, जिंदे तो मना कीता रुकना सी। जिथे कुरान बैठा दिंदा बैठ जाना वे, जिथे कुरान खड़ा करदा खड़ा हो जाना वे। ये कुरान दे हुक्म ते अमल करना सी, फिर साडे वास्ते पैदा होएगा। अल्लाह अकबर कबीरा। इस वास्ते मैं कहना चाहना है, कुरान अल्लाह दी ऐसी अजीम किताब है, ऐसा जिंदा और जवेद मौजूद है। अल्लाह अकबर कबीरा। अल्लाह ज़ीना आमनू व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह, अला बिज़िक्रिल्लाह तत्मइन्नुल कुलूब। फरमाया तुहानू बेचैनी क्यों है?
قرآن دی تلاوت کرو تواڈے سینیاں نو دلاں نو سکون مل جائے گا اے موسیقی دے اندر اے جھوٹیاں عدالتاں دے تبصریاں دے اوتے اے سیاستاں دے اوتے تبصرے کرن نال سکون نہیں ملے گا اے قرآن دی تلاوت کرن نال مینوں تینوں سکون ملے گا اللہ دا قرآن کہندا ہے قرآن دی تلاوت کرو گے میں اللہ تانوں سکون تے تانوں آرام عطا فرما دیاں گا اے ویکھنا نبی پاک دی بیٹیاں نے قرآن دا انکا تے عمل کیتا جدو جنازہ اٹھیا سیدہ فاطمہ دا قرآن دا رنگ کیویں چڑھیا انہاں تے کہن لگیاں میرے سرتاج علی جی جدو میرا جنازہ اٹھے گا نا اللہ اکبر کبیرہ تے رات دے ہنیرے اندر میرا جنازہ اٹھایا جی میرے کفن تے ان کر کے کپڑا ڈال دیا جی ان کر کے ازگر خاص ڈال دیا جی تاکہ کسی نو نبی پاک دی بیٹی دی جسامت بھی معلوم نہ ہوے اتنی حیا والی میرے نبی دی بیٹی اے قرآن دا رنگ چڑھے آوے جنہ قرآن تے عمل کیتے اللہ نے قیامت تک واتے انہاں دا تذکرہ قرآن دی زینت بنا چھڑے آوے دو جملے سیدہ فاطمہ دی شان در غور کریا جی اے فاطمہ زہرا تو اے فاطمہ زہرا تو پاک زکیہ ہے اے فاطمہ زہرا تو اے فاطمہ زہرا تو پاک زکیہ ہے اللہ ہے ولی تیرا اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ ہے بابا ہے نبی تیرا بابا ہے نبی تیرا شوہر ہے علی تیرا حسنین دی اماں تو حسنین دی اماں تو حسنین دی اماں تو اے فاطمہ زہرا تو فرمایا جنہ تے قرآن دا رنگ چڑھیا انہاں دیاں زندگیاں بھی لاجواب ہو گیاں انہاں دیاں وفاتاں تے موتاں بھی لاجواب ہو گیاں اللہ اکبر خدارا توجہ کریا دے اللہ اکبر کبیرہ اے ویکھنا میرے اللہ پاک نے قرآن دی عظمت انج اجاگر کیتا مشرکین مکہ نو اللہ پاک نے چیلنج کیتا وی جدوں انہاں نے اعتراض کیتا کہ نبی پاک قرآن اپنے کولوں بنا کر کے لے آندے نے اللہ اکبر کا اللہ پاک نے 3 چیلنج کیتے آخری بات اپنی بات ختم کرن لگا وا سب تو پہلا چیلنج اللہ پاک نے قرآن مجید دی عظمت دے حوالے نال بیان کیتا وی اللہ دا قرآن سورہ بنی اسرائیل 15واں پارا آیت نمبر 88 اندر اللہ فرماندا ہے کل اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا مشرکین مکہ نے چیلنج اعتراض کیتا کہ نبی پاک تے نعوذ باللہ ایک قرآن بھی خود ہی بنا کر کے لے آئے کدی کہنے بالوا شاعر ہے تے شاعرانہ کلام ہے کدی کہنے کسی کاہن دا کلام ہے کدی کہنے کسی جادوگر کلو نعوذ باللہ سکھیا ہے اللہ نے چیلنج کیتا کہ تواڈا اعتراض نہ تسی خالص عربی بولن والے ہو عربی نسل ہوئے مکے والے ہو کہ اس قرآن دے مقابلے اندر کوئی ساری دنیا کائنات انسان تے جن مل کر قرآن جیسی کوئی کتاب تے بنا کر کے لے آیا ہو لیکن خدا را توجہ کریا جی اے پہلا چیلنج سورہ بنی اسرائیل 15واں پارہ آیت نمبر 88 دی اندر اللہ نے کیتا وے لیکن مشرکین مکہ اللہ جواب ہو گئے نے قرآن جیسی کتاب نہیں بنا سکے پھر اللہ پاک نے دوسرا چیلنج سورہ ہود آیت نمبر 11 دے اندر اللہ نے دوسرا چیلنج کیتا ہم یقولو نفتراؤ قل فاتوا بعشر سور مثلہ اگر تسی پورا قرآن نہیں بنا سکتے اس قرآن جیسیاں 10 سورتاں
بنا کر کے لے آؤ۔ اے مشرکین مکہ تے پوری دنیا کائنات دے مخالفین اے مل کر کے بھی قرآن جیسیاں چھوٹیاں چھوٹیاں 10 سورتاں بھی نہیں بنا سکے۔ پھر اللہ پاک نے تیسرا چیلنج کیتا، پہلا پارہ سورہ بقرہ دے اندر اللہ پاک نے آیت نمبر 23 اندر چیلنج کیتا، وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ۔ اگر پورا قرآن نہیں بنا سکتے تے کوئی گل نہیں، اگر 10 سورتاں بھی نہیں بنا سکتے تے کوئی گل نہیں، اگر پھر بھی تسی اعتراض کرنے والے ہو تے اللہ دے قرآن دی ایک چھوٹی جی سورت وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِی خُسْرٍ یا قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ یا إِنَّا أَعْطَیْنَاکَ الْکَوْثَرَ، اے چھوٹی جی سورت دے مقابلے دے اندر کوئی 3-4 آیتاں بنا کر کے ایک سورت بنا کر کے لے آؤ، لیکن رب کعبہ دی قسم ہے اے پوری دنیا کائنات دے مخالفین مل کر کے اور خاص کر کے مشرکین مکہ مل کر کے بھی اے قرآن مجید دے مقابلے اندر ایک چھوٹی جی سورت بھی نہیں بنا سکے نے۔ ایک قرآن دا اجاز ہے، ایک قرآن ایسا زندہ و جوید موجزہ ہے۔ نبی پاک نے فرمایا اللہ پاک نے ہر نبی نو موجزے عطا فرمائے، لیکن جیڑا موجزہ اللہ پاک نے مینو عطا فرمایا ہے نا، کان اللہ دی اوتیت وحین، او اللہ دی وحی قرآن مجید ہے اور اے زندہ و جوید موجزہ۔ ایک مثال دیما، نبی پاک دا سکا چچا ابو لہب ایک موقع تے کہنے لگا تبن لکا یا محمد علی حاضہ جماعتنا نعوذ باللہ نعوذ باللہ۔ نبی پاک نو کہنے لگا صفا پہاڑی تے کہ تیرے نعوذ باللہ دو میں ہاتھ ٹوٹ جان، سانو اس واسطے جمع کیتا کہ تیرا کلمہ پڑھئے۔ نبی پاک خاموش نہیں، اللہ نے اسمان تو قرآن نازل کیتا تبت یدا ابی لہب و تب الى آخری، اے پوری سورت لہب اللہ نے نازل کر کے فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جاون، تیرے مال تے تیرا جائیداد تے بیوی بچے سب تباہ و برباد ہو جان، جہنم دے اندر جائیں۔ اللہ اکبر کبیرہ۔ اے سورت دے نازل ہون تو کم و بیش 10-15 سال تک ابو لہب زندہ رہیا وے، لیکن اگر وہ قرآن نو جھوٹا ثابت کرنا چاہتا جویں منافقین نے اتو پڑھیا ہی نا، ایک بار اتو کلمہ پڑھ کے کہندا لا الہ الا اللہ محمد رسول اللہ، کہندا میں تے مسلمان ہاں تے قرآن کہندا میں جہنم اندر جاواں گا، قرآن نو جھوٹا ثابت کر سکدا سی تے کی خیال ہے انہیں نہیں سوچیا ہونا؟ سمجھدار آدمی سی، پرے پچیت آدمی سی، دنا آدمی سی ابو لہب، انہیں 1000 مرتبہ سوچے ہونا کہ میں تو کلمہ پڑھ کے قرآن نو جھوٹا ثابت کرام، لیکن اللہ پاک نے ان دی زبان نو گنگ کر دیتا ہونا ہے، اللہ پاک نے کفتے گویائی ختم کر دیتی ہونی ہے۔ فرمایا ہے قرآن ایسا زندہ و جوید موجزہ ہے جویں قرآن نے فرمایا ہے ابو لہب ہون تیرے تے ٹھپا لگ چکی ہے، تو بھی کلمہ نہیں پڑھ سکتا، تیرے واسطے جہنم دا اعلان ہے، جہنم اندر ہی جائیں گا۔ ایک قرآن ایسی زندہ و جوید کتاب ہے، اللہ اکبر کبیرہ۔ قیامت والے دن جدو حافظ قرآن اللہ دے سامنے آئے گا نا، اللہ اکبر کبیرہ، کہ اللہ پاکوں دے ماں باپ نو ایک ایسا تاج عطا فرمائے گا جن دی روشنی تے چمک چاند تے سورج نالوں بھی زیادہ ہوئے گی۔ اللہ اکبر۔ ساڈی قسمت چ رب دے کتاب آ گئے، ایک باری پھر کہہ سبحان اللہ۔ ساڈے قسمت چ رب دے کتاب آ گئے، ساڈے قسمت چ رب دے کتاب آ گئے، بن کے رحمت جیڑی بے حساب آ گئے، ساڈے قسمت چ رب دی کتاب آ گئے، لوگوں اللہ دا قرآن عظمت والا، لوگوں اللہ دا قرآن عظمت والا، سارے کائنات وچ بہت برکت والا، جس تے نازل ہویا سونا رحمت والا، نور قبراں لئی بن مہتاب آ گئی، ساڈے قسمت چ رب دے کتاب آ گئے، لوگوں آدم نو معافی لی آیت ملے، لوگوں آدم نو معافی لی آیت ملے، ہزاراں آیتاں دی سانوں تلاوت ملے، ہزاراں آیتاں دی سانوں تلاوت ملے، حشر دا دن شفاعت شفارج ملے، اے نور قبراں لے بن مہتاب آ گئے، ساڈے قسمت چ رب
रब दी किताबां गए। अल्लाह के दुआ कि अल्लाह पाक मेरा बयान करना सुनना सुनाना तुहाडी अल्लाह पाक अपनी बारगाह दे अंदर कबूल फरमाए। आखिर ते एक छोटा जिहा ऐलान सी, कारी साहब की इजाजत के नाल कारी साहब जानते हैं, बल्कि असीं इक्को मदरसे के अंदर ही पढ़ते रहे इस्तियाना बंगला के अंदर 7 साल। अल्लाह पाक तमाम उलमां नूं तुलाबां जिहड़े ज़ेरे तलीम ने उन्हां नूं कामयाब करन। पिछले दिनों के अंदर मैं रायवेण के अंदर एक जगह ते बयान किया, अल्हम्दुलिल्लाह एक साथी ने मस्जिद वास्ते 10 मरले जगह फी सबीलिल्लाह वक़फ की है। उन्होंने कहा कारी साहब इत्थे आकर के तुसीं मस्जिद बनाओ, मरकज बनाओ। अल्हम्दुलिल्लाह इंशाअल्लाह रमज़ान तो पहले पहले असीं उस जगह ते मस्जिद नूं तमीर करना है। बुनियादा का काम शुरू इंशाअल्लाह, नक्शा तैयार हो चुका है मस्जिद दा। ते हर साथी इस दे अंदर बढ़ चढ़ के तावन करे। नबी पाक दी सच्ची और सुच्ची हदीस है, मम बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहू बैतन फिल जन्नह। जिन्ने अल्लाह दी रज़ा वास्ते मस्जिद तमीर कीती, अल्लाह ओंदे वास्ते जन्नत दा इंज दा महल बनाएगा। लाबीना तुम मिन ज़हाबिन व लाबीना तुम मिन फिज़्ज़ा। जिंदी एक किट सोने दी, एक चांदी दी, कस्तूरी दा गारा होएगा। 1000 रुपए दी सीमेंट दी बोरी है। किहड़े साथी पहले 5 साथी ने कमन के एक एक बोरी सीमेंट वास्ते असीं मस्जिद दा हिस्सा पाने आ। इंशाअल्लाह मैं दुआ कर देवां अल्लाह पाक तुहाडी इस नेक कमाई नूं अपनी बारगाह दे अंदर कबूल फरमाए। अमाहिलक भाई ने 1000 रुपया दिता है इस मस्जिद दे सीमेंट वास्ते, हिम्मत कर लो। एक और भाई ने 500 रुपया दिता है। अल्लाह पाक इन्हां दी नेकी भी कबूल करे। सिर्फ 5-7 बोरियां तुहाडे कोल अपील कीती है माशाअल्लाह जी। हजरत मौलाना अब्दुल रहमान मदनी साहब कह रहे हैं कि एक बोरी की कीमत मैं अदा करांगा। अल्लाह पाक इन्हां दे जोरे खिताबत के अंदर और ज्यादा बरकतां अता फरमाए। साथी साथी जिहड़े सार नहीं दे सकदा 500-200 वो भी दे सकते हैं, बाकी साथी भी तावन कर। हाँ जी, काई साहब कह रहे हैं कि औरतां नूं भी जन्नत जाना है ना, असीं अपनियां मावां भैणां पिछे ही छड्डना, उन्हां नूं भी जन्नत चाहिए है। औरतां अगे भी अपील है कि वो पैसे इकट्ठे करके थल्ले भेज देवन। अल्लाह पाक तुहाडे सारियां दी दरस दे कुरान अंदर आना अपनी बारगाह दे अंदर कबूल फरमाए और साडे सारियां वास्ते जरिया नजात बना दे। जल्दी नाल औरतां भी पैसे थल्ले भेज देवन। जज़ाकुमुल्लाह खैर।